بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اج تک خوشبواں پیاں دیاں نے اج تک خوشبواں پیاں دیاں نے میرے آقا جو میں کان کھلار گئے میرے آقا جو میں کان کھلار گئے یارو زندگی اونا دی زندگی او دے قدمات جیڑے گزار بہاں ہمیشہ بھاگ اللہ یارو زندگی اونا زندگی او دے قدمات جیڑے گزار گئے او دے نام تو او دے پروانے اے مال و زر کی جاتا مار گئے قسم رب دی انج پیا لگدا میں لگ کے ہوئے سرکار گئے قسم رب دی انج پیا لگدا میں لگ کے ہوئے سرکار بھئی اتھے جا کے پہنی ہے بہت مشکل اتھے جا کے پہنی بہت مشکل اتھے نمنا دی سخت پرچول ہوئے اتھے کم نہیں یارو صفادہ پورا عمل جو تھے تکڑی تول ہوئے تے ہر ایک دے سامنے آ جا تے جو جو منہ بولے آپ ہوئے او دونوں فرشتیاں پوچھنا کی جڑا بیٹھا ہوئے نور بے کول ہوئے بیٹھا مدھے کو جیڑا بیٹھا سبحان اللہ اور گرشیر پلے پر لون تیری
پلے بن لو کم دی گل میری مصطفیٰ کی یاد نہ چھڈیا جے اللہ اللہ مصطفیٰ کی یاد نہ چھڈیا جے ایک تے تیرج ایک تے تیرج میرے تے گیت گاؤ دوجا شہر بغداد نہ چھڈیا ایک تے تیرج میرے گیت ایک تیرج میرے دے گیت گاؤ دوجا شہر بغداد نہ چھڈیا مصطفیٰ یاد نو چھڈ کے دے او دل نو کر برباد نہ چھڈیا ناصر ہوئے ناراض تے کوئی ہوندا خبردار میلاد نہ چھڈیا خبردار میلاد نہ چھڈیا جے خبردار میلاد نہ چھڈیا جے بے سینے جنا دے درد تو ہے خالی سینے جنا دے درد تو ہے نہ خالی دلا ایسے دے درداں تو وقت ہو جا دے کھلی روے جو یاد ایہو جئی جہان تے اکھ ہو جا بنا نسبت ملی نہیں سرفرازی وہ اپنے آپ اچھا پاگل لکھ ہو جا جے تو کٹ کو چودائے لکھ حافظ پھر تو مرشدی گلی دا کٹ ہو جے تو کٹ کو چودائے لکھ حافظ پھر تو مرشدی گلی دا کٹ ہو جا پھر تو مرشدی گلی دا کٹ ہو جا جب تک نہ نبی نو نور منو پیدا عشق بلالی نہیں ہو سکتا تے بشر راست دا جیڑا حضور دا او دا عشق مثالی نہیں ہو سکتا تے بے خبر ہووے جیڑا بوٹیا تو او کدی پاک دا مالی نہیں ہو سکتا منگتا جیڑا بھی راز حضور دا دامن اس دا خالی نہیں ہو سکتا دامن اس دا خالی نہیں ہو سکتا میں نعت احمد مختار پڑھنے والا تم اپنے ذوق سماعت کو باوضو کر لو